بیٹی نو ملن گئے دلہا تے دلہن نو سامنے بٹھا کے پانی دا پیالہ منگوا کے نا دے دم کیتا تے دونوں دے سینے تے چھینٹے لگا کے نبی پاک نے فرمایا باقی پانی دونوں پی لو دواں پانی پیتا تے حضور ہاتھ چوک کے عرض کیتی یا اللہ جی میں دی آ سونی جی جوڑی ہے اگوں بھی سونی جی جوڑی عطا فرما دے مولا علی دا گھر وس پیا 3 دن شادی نو گزرے اور میں تھوڑا سبق بھی سنا دے وہاں کہ آئندہ زندگی دلہا دلہن نے زندگی کی میں دی گزارنی ہے نبی کریم علیہ السلام دے دیوانے سرکار بیٹی نو ملن آئے دیکھا مولا علی تے سیدہ زہرا پاک دو میں کسی گل تو مسکرا رہے حضور آکے درمیان چ بیٹھ کے فرما اپنی خوشی چ منو بھی شامل کرو مولا علی کہہ لگے فاطمہ تیرے بابا نو دس دیا فرما دیا حضور دس دیو مولا علی کہہ لگے یا رسول اللہ میں تے زہرا آپ گل کے کر دے سا کہ میں کہندا سا حضور میرے نال بہتا پیار کر دینے فاطمہ کہہ دیا نہیں میرے نال بہتا پیار کر دینے یا رسول اللہ جدو سو تسی ساڈے چوکے دے نال بہتا پیار کر دیو ہن مولا علی دائیں تے سیدہ فاطمہ بائیں بیٹھیاں اب میرے ول ویکھو نبی پاک نے فیصلہ کی کیتا حضور نے اس طرح کر کے مولا علی نو ادھر سینے نہ لایا تے فرمان لگے بیٹی زہرا او جڑا رب دا نبی محمد ہے نا انہوں رب دی پوری کائنات وچ علی نالوں پیارا کوئی نہیں جڑے نوجوان بیٹھے میں تواڈے نال سبق عرض کرن لگا میرے نبی نے علی نو سینے لایا ادھر بیٹی نو حضور فرما رہے نے فاطمہ جڑا رب دا نبی محمد ہے نا انہوں رب دی پوری کائنات وچ علی نالوں پیارا کوئی نہیں پھر حضور نے ایسا کر کے بیٹی نو دل والے پاسے سینے لا کے نا ادھر فرما دے نے علی جڑا زہرا دا بابا محمد ہے نا انہوں رب دی پوری کائنات وچ بیٹی زہرا نالوں پیارا ہی کوئی نہیں ادھر فرما جڑا رب دا نبی محمد ہے ادھر فرما جڑا زہرا دا بابا محمد ہے پتہ لگیا علی بھی پیارا ہے زہرا بھی پیاری ہے انسان دیاں 2 اکھیاں ہوندیاں نے میں تانوں پوچھاں کیڑی اکھ پیاری ہے تے دس لو گے نہیں دوویں پیاریاں نے تو میرے نبی دوواں نو سینے لا کے فرمایا دوویں پیارے ہو دوویں پیارے ہو 3 دن شادی نو گزرے تے مولا علی گھر آئے تے ویکھیا سیدہ زہرا پاک دا چہرہ زرد کمزوری دی اثار فرمایا فاطمہ کیوں پریشان ہو عرض کیتی حضور نہیں کچھ بھی نہیں مولا علی نے فرمایا نہیں چہرہ پہ دس دے تو انہوں میں حکم دینا دسو کیوں پریشان ہو ہن توجہ میرے بار رکھیو سیدہ نے عرض کیتی حضور اصل چ 3 دن شادی نو ہوئے 3 دن تو گزرے تواڈے گھر آئیاں تے 3 دن گزرے کھادا کچھ بھی نہیں جے ہوے کوئی اج دی عورت ایک ٹائم بھی برداشت نہ کرے اور رسول دی بیٹی سی نا او دی تربیت محمد نے کی تھی سی آخیا 3 دن گزرے کھادا کچھ نہیں مولا علی فرما لگے فاطمہ تو سا میں نے دسیا کہ انہیں کے گھر کھان لی کچھ نہیں میں کوئی انتظام کردہ اس ویلے سیدہ 2 جواب دیتے او غور نال سنو سیدہ کہہ دیا مولا علی میں تو انہوں کیمیں آکھاں ونڈن والے باپ دی بیٹی مگنا ہوندہ ہی نہیں ساری زندگی ونڈ دی رہی منگنا نہیں ہوندہ تے دوسرا جواب دیتا کہ جدو دلہن بن کے بابا دے گھروں نکلی سنو تے مدینہ دی گلی چاہندے حضور نے سینے لا کے تے میں نے اس ویلے فرماسی فاطمہ میرے علی دا خیال رکھی تے میرے علی نو تنگ نہ کرے کدے غور کیتا جی اسی بیٹی دی شادی کریے نا تے اسی اپنے دماد نو کما کے میری دھی دا خیال رکھی پر اوتھے حضور بیٹی نو کہہ رہے نے فاطمہ میرے علی دا خیال رکھی آیا کیا تربیت تم نے کی تھی فرمایا زہرا میرے علی دا خیال رکھے گرامی قدر حضرات کی سونی پھر زندگی گزری مولا علی دا گھر سیدہ زہرا پاک دے نال وس گیا امام حسن بھی آئے تے امام حسین بھی آئے وہ ویڑا پھر ایسا ویڑا بنیا کہ جتھے رب اپنے محبوب تے قرآن دیاں آیتاں نازل کرے رسول عربی صلی اللہ علیہ وسلم نے جے رات سجدے چ گزاری تے بیٹی نے بھی سجدے چ گزاری اس آسمان دی اکھ نے جے کملی والے ورگا سخی نہیں نہ ویکھیا تے اس آسمان دی اکھ نے کملی والے تو بعد سیدہ زہرا پاک ورگی سخیہ بھی نہیں ویکھی باپ دے تے اتنا بیٹی دا اثر ہے ساریاں داواں باپ والیاں ایک دن سیدہ معاشہ فرما دیا نے یا رسول اللہ فاطمہ آ رہی او بیکھو یا رسول اللہ میرے نبی وے کے فرمایا عائشہ کیوں کہہ رہی ہیں عرض کر دیا نے یا رسول اللہ تو آڈے ورگا تیرا بدوجہ بنایا ہی کوئی نہیں پر فاطمہ ٹوڑ دیئے تینج لگتا جو میں ٹور محمد دی بول دیئے تینج لگتا آواز محمد دی اٹھ دیئے تینج لگتا ادا محمد دی بول دیئے تے آواز محمد دی یا رسول اللہ فاطمہ تے ہے ہی تو آڈے ورگی لگ دی ہوئی تو آڈے ورگی ہے اس کو راہ کے میرے نبی نے فرمایا کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے
کیوں نہ میرے ورگی لگے فرمایا ٹکڑا ہی میرا ہے اور ٹکڑا ہی میرا ہے تو گرامی قدر حضرات اُنہی ہر ادائی دے باپ ورگی عبادت بابا ورگی انہیں صحابت کی تے بابا ورگی حسن بابا ورگا گرامی قدر حضرات اُنہی زندگی ساری رسول عربی دے رنگ چ گزر گئی کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں مدینے دیاں عورتاں آ کے کہدیاں فاطمہ کدے تے آرام کریا کرو ساری رات ہی کو سجدے چ کیویں گزار لیندی ہوں ایڈی لمبی رات ہوندی ہے فرما دیا رات لمبی کدوں ہے اج تے ایک باری سبحان ربی الاعلی پڑھنی ہے تے رات مک جاندی ہے فرما دیا میرا تے دل کردا کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں اس ساری رات ایک سجدے چ گزار جاواں نوجوانوں جیڑی ماں اپنی اولاد نو دودھ پلا دے انڈیا دی فلم ویکھے اس اولاد وڈیاں ہو کے انہیں ولی تے نہیں نہ بننا انہیں حافظ قرآن تے نہیں نہ بننا انہیں عالم دین تے نہیں نہ بننا کیونکہ ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگ دے جوں بیج کے کدے گندم نہیں ہوگدی جنج دے ماں نے دودھ پلانا ہے اولاد نے اسی طرح دا ہونا ہے نا اج عورتاں تے اج ماما انڈیا دیا فلماں تے گانے سن کے بچے نو دودھ پلاون تے پھر پتر وڈے ہو کے ڈکیت تے بن سکدے نے ولی نہیں بن سکدے ایک ماں ہوندی سی جڑی کھدر دی چادر سر تے لے کے تہجد دی نماز پڑھدی سی تے فجر دی نماز پڑھ کے نا تے سورج دے نکلن تو پہلے ماں نالے لسی رڑک لیندی سی نالے سورہ یاسین زبانی پڑھ جاندی سی نالے پتر نو دودھ پلاندی سی تے پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی او کھدر والی چادر ماں او ماں واپس آ جائے نا او چادر والی ماں تے بابا فرید تو دوجا نہیں ہونا کوئی غلام فرید تے آوے آوے جب تسی چاہتے ہو تواڈے ویڑیاں وچ ولی پیدا ہون عالم دین تے حافظ قرآن پیدا ہون جڑے قیامت نو تواڈی بخشش دا وسیلہ بنن تے انج کرو پھر اپنے گھراں چ نظام مصطفیٰ نافذ کر لو بیٹی دے سر تے پردہ کر دیو چادر دے دیو شادی دا موقع او آخری گل میں سنا کے پھر اجازت چاہواں حضرت عائشہ صدیقہ تے رسول کریم علیہ السلام دی شادی ہوئی تے حضور دا عائشہ نال تے عائشہ دا حضور نال بڑا پیار سی آؤ میں تو دساں بیوی تے شوہر دی زندگی کنج دی پاکیزہ تے کتنی خوبصورت ہو سکتی ہے اگر اسی اپنے بیڑے چ حضور دے بیڑے والا رنگ لے آئیے عائشہ صدیقہ عرض کر دی نے یا رسول اللہ یہ دسیا جے تانوں میرے نال کنا کو پیار ہے بیوی شوہر نو پوچھ رہی ہے تانوں میرے نال کنا کو پیار ہے بیوی نو ہمیشہ عورت دی کمزوری ہے کہ چاہتی ہے کہ میرا مرد میرا اظہار محبت کرے تے بار بار کرے یہ عورت دی کمزوری ہے پاویں نبی دے بیڑے واسدی ہوے دل اودا بھی کر دے عائشہ نبی پاک نو پوچھ دی ہے یا رسول اللہ تانوں میرے نال کنا ک پیار ہے یار کدے غور تے جملے تے کرو رب کرے نبی نال پیار جگ کرے نبی نال پیار تے او نبی نو پیاں پوچھ دیاں تانوں میرے نال کنا پیار ہے جے ہوے کوئی اج دا نوجوان تو دے کول دسیا ہی نہیں جانا او کی دسے کیونکہ تربیت نہیں ہوئی اور میرے نبی دا جواب دیکھو نبی پاک نے اس طرح کملی مبارک پکڑی اب میرے بل غور نہ ویکھیا جی اس طرح اپنی کملی دا کونا پکڑیا اس طرح گرا لگائی تے زور نہ پیچ کے نبی کریم فرماتے نے عائشہ مینوں تیرے نال اتنا پیار ہے او تسی بولے نہیں سبحان اللہ ویکھ میں تیری تربیت رسول اللہ دی سیرت چ کر رہا نوجوان کون ہے والی نے اس طرح گنڈ لگا کے نہ تے گرا لگا کے پیچ کے فرمایا عائشہ مینوں تیرے نال اتنا پیار ہے اس دن تو بعد جدو عائشہ تے حضور نے کٹھیاں بیٹھنا نا عائشہ یہ نہیں سن پوچھ دیا تانوں میرے نال کنا پیار ہے بس اینا کہندی سن او گنڈ دا کی حال ہے تے حضور نے فرمانا عائشہ اوویں ہی پکی ہے عائشہ اوویں پکی ہے آئی میرے نبی دے بیڑے دا ماحول اگر تسی اپنے بیڑے دے ماحول جدے بنا لو یقین کرو لڑائیاں جھگڑے سب ختم ہو جاون 2025 عیسوی دے آخری دن تے 2026 شروع ہونے والا اتنا ماڈرن دور ہے تو ہڈے پورے گاؤں چ اتنے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو ماڈرن بھی بیٹھے ہو کیا کوئی ایڈا ماڈرن بھی ہے جڑا اٹھ کے آکھے آسی صاحب میں اپنی بیوی نہ دوڑ لگانا ہے کوئی نہیں نا پر آج تو 1500 سال پہلے میری نبی دا عائشہ نہ شادی ہوئی نا تے حضور نے ایک دن فرمایا عائشہ میرے نہ دوڑ لگانی ہے عائشہ فرما دیا میں دبلی پتلی سا میں دوڑ لگا دیتی فرما دیا میں حضور تو اگے گزر گئی اس
اس دن تو بعد جدو کٹھیاں بیٹھنا تے ماشا صدیقہ نے گل اتھے ہی لے جانی تھی آکھنا میں تواڈے کولوں جت گئی ساں میں جت گئی ساں جدو گل کرنی میں جت گئی ساں ویلا گزردا گیا ایک دن اماشا فرما دی میں تے حضور سفر تے جا رہے صحابہ نال نبی پاک نے فرمایا صحابہ تسی ذرا اگے جاؤ تے میں تے عائشہ پیچھے ہونے صحابہ دور چلے گئے نا نبی پاک نے فرمایا عائشہ میرے نہ دوڑنا ہی فرما دیا میں پھر دوڑ لگا دی تے پر ہوں ذرا میرا جسم فربا ہو گیا فرما دیا جب میں پیچھے رہ گئی تے حضور اگے گزر گئے اگے جا کے حضور نے مڑ کے فرما ہن میں نے نہ ماری ہن میں جت گیا آئے میرے نبی دی سیرت دا رنگ اپنے ویڑے چ اگر خوشیاں چاہتے ہو کون ہے والی نے ویکھو کیسا ماحول ایک دن حضور غسل کر کے باہر آئے نا غسل کر کے میں تانوں اس واسطے گلاں سنا رہا کہ جب میاں تے بیوی چ پیار زیادہ ہوئے نا تے گھر والے تے برادری پتہ کی کہندے نے یہ تانوں پتہ ہی ہے کی کہندے نے میرے کہن دی لوڑ ہی نہیں ٹھیک ہے میں اس گل دی وجہ تو تانوں سمجھانا چاہ رہا کہ اے نہ سمجھو یہ نبی پاک دی سنت ہے اگر ویڑے دا ماحول ٹھیک رکھنا ہے گرامی قدر حضرات رسول کریم غسل کر کے باہر آئے تے اما عائشہ صدیقہ نا حضور دے جسم تے جواں دا آٹا مل دیتا ہوندا اج دا نوجوان تے تھپڑ مار دیندا پر نبی پاک نے مسکرا کے فرمایا عائشہ آ کی کیتا اگو عرض کر دیا نے آپ ہی تے کہندے ہو کہ بندہ جواں دا آٹا ملے تے گورا ہو جاندا ہے نبی پاک مسکرا کے پلٹ کے دوبارہ واش روم گئے پھر حضور غسل کر کے باہر آ گئے ایسا نرم رویہ حضور نے گھر چ رکھیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرما دے کہ باہر جاؤ تو دنیا دے سردار بن جاؤ گھر آؤ تو بچے بن جاؤ اساں کام کر لیا الٹ باہر اسی بچے بن جانے ہیں تو گھر اسی چودھری بن جانے ہیں اس تو ماحول بگڑ گیا پر عمر فاروق فرما دے نے باہر جاؤ تو دنیا دے سردار ہو جاؤ گھر آؤ تو بچے بن جاؤ اماشا فرما دیا نے کوئی مرد اپنے گھر جتنا وقت نہیں دے سکتا جتنا حضور اپنے گھر وقت دے سکتا نبی کریم علیہ السلام نے فرمایا تو ہڈ جو بہترین ہوئے جڑا اپنے گھر والے نال بہترین ہے باہر لوگاں دے وچ تسی چودھری ہوو تے باہر لوگاں نال تے تسی حسن سلوک کرو ہوٹلاں چ تسی کھاؤ پیو ہوٹلنگ کرو سارا کچھ کرو تے گھر آ کے تے اپنی بیوی انجی سمجھو بس گھر بندہ نہیں آیا جن نہیں آ گیا ہے کہ بچے چھپ دے پھر نوکر چاکر چھپ دے بیوی چھپ دی پھر فرمایا حضور نے فرمایا بہترین ہوئے جڑا اپنے گھر والے نال بہتر ہے اپنے گھراں چ نرم رویے رکھو معاف کرنا تے برداشت کرنا سیکھو جو تسی چاہتے ہو اللہ معاف کر دے تسی بھی معاف کر دیا کرو تسی بندیاں نو معاف کرو رب تانوں معاف کر دے گا یہ نوجوان عبداللہ کہہ رہے کہ اسانو آخری گل سنا دیو بچپن سیدہ زہرا پاک دا تے محلے دے چنا شادی آ گئی قریش دے خاندان اور تاما خدیجہ کو لا کے کہہ لگیاں فاطمہ دی صبح نا ساڑی بیٹی دی شادی ہے تے فاطمہ نو نا نال لے کے ساڑے گھر آئیو شادی تے شادی دا کارڈ آوے تو انہوں پتہ ہے بچیاں نو چاہ بہتے ہوندے نے تے بڑیاں نو تھوڑے ہوندے نے شادی دا دن آیا تو سیدہ ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دیاں امی شادی تے نہیں جانا فرمایا بیٹی ایسا نہیں جانا امی کیوں نہیں جانا ہن آؤ یہ دے پیچھے تاریخ ہے او خدیجہ جنہوں ملیکۃ العرب کہندے سن عرب دی ملکہ کیونکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھی ہے تے ایک کلی دی دولت سارے امیران تو زیادہ سی پر جس دن ہوئی نا میرے نبی نال شادی تے شادی دی پہلی رات اما نے ساری دولت کٹھی کی تے تیرے میرے نبی دے قدماں چ رکھ دیتی سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف کملی والے بیٹھے تھے ایک طرف اما خدیجہ بیٹھیاں فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ حضور میں نظر ہی نہیں سن آ رہے قدمہ چ رکھیا اج بیوی پتہ کہ 40 سال اپنے شوہر نہ گزار کے تے آخر تے آ کے کہندی ہے جدوں دی آئی نا تیرے گھر سکون تے ویکھیا ہی نہیں کھادا ہی کچھ نہیں یعنی 40 سال کھا کے تے جے آج نا پیکیاں تو 2000 عید تے انہوں دوپٹے دے کونے نہ بن لے دیا تے مجال کسے دی ہاتھ لا جائے سال بعد بھی اولاد نو دس دیا ابا جی بہشتی نے پچھلے سال 2000 عید بھیجی سی ابا جی دی یاد پر شوہر دا بھول گئی
پر اس عورت دا کردار ویکھ جڑی سیدہ زہرا دی ماں ہے، انہیں کی کیتا شادی دی پہلی رات ایڈا اونچا ڈھیر سونے دا لگا کے نا کون ہے والی دے سامنے ہاتھ جوڑ کے کہندیاں نے سب کچھ یار اے حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے خن مالک تو یوں ہو رہے اوقات نہیں میری ادھی رات ویلے اما خدیجہ نے دولت نبی دے قدمہ چ رکھی واہ کملی والے تیری امیری تو صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکے دے قریباں چ بنڈ دیتی اما خدیجہ نے اے بھی نہیں آکھیا سونیا میں کما دیا زندگی لگائی تو بڑھ دیا رات بھی نہیں لگائی آکھیا سب کچھ یار حوالے تیرے نوجوانوں آج بیٹی جوان بیٹی دے سامنے دولتہ بڑھیا گیا گھر جو فقیری آ گئی بیٹی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دی امی جان اصل شادی تے نہیں جانا اما خدیجہ نے فرمایا بیٹی ایسا نہیں جانا امی کیوں نہیں جانا فرمایا بیٹی زیور بھی کوئی نہیں چنگا سوٹ بھی کوئی نہیں انہاں قریش دیاں شریکاں دیاں عورتاں نے میں نے مارنے نے خدیجہ دی بیٹی آئی ہے انہیں چنگا سوٹ بھی نہیں پہنیا زیور بھی نہیں پہنیا فرمایا بیٹی ایسا نہیں جانا اس ویلے بیٹی نے ماں دے گلے چ باواں پا کے جملہ بولے آؤ انہیں نالے بیٹیاں دی قیامت تک لاج رکھ لئی سیدہ کہن لگی امی جان آؤ شادی تے چلنے آؤ اساں دنیا دا زیور کی کرنے ابو تے فرماندے نے مومن دی بیٹی دا حیا او دا زیور ہوندا ابو نے فرمایا مومن دی بیٹی دا حیا او دا زیور ہوندا ہے تے او زیور تے ساڈے کول ہے نا میرے آقا نے فرمایا مومن دی بیٹی دا حیا او دا زیور ہوندا ہے آئیو سبق جڑا باپ نے بیٹی نو بچپن چ سکھایا میری ملت دے نوجوانوں اپنی بیٹیاں نو ایو سبق دیو اپنی اولاداں تے بیٹیاں نو بھی یہ سبق دیو اسلام نے صرف بیٹی نو نہیں آکھا کہ چہرے تے پردہ رکھ اسلام نے بیٹے نو بھی فرمایا تو بھی نگاہاں نیویاں رکھ شکر ہے اللہ دا میں یقین کرو رب دا کروڑ باری شکر ادا کرنا کہ انہاں نوجواناں نکے نکے بچیاں نو گانے چھڑ کے تے حضور دیاں نعتاں یاد ہو گئی ہیں کہ آسی صاحب سانو آ شیر حضور دی شان وچ سناؤ اللہ دا آ بڑا شکر ہے او بچہ کہہ رہے ہو شیر سنا دیو او دے دند موتیاں دیاں لڑیاں او دے راواں وچ حوراں رین کھڑیاں اکھاں وچ قدرتی سرمے دی دھاری دلانو انج کٹ دی جیویں کٹاری جگر دل بندیو مائی آمینادا تے بابل ہے او پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گھرانہ حسین و حسن دا لجپال نانا زلیخائیو سنو جائے بے خلیندی کدی پچھے نہ یوسف شامی دے پیندی سینو ننگی او آندی بچے مدینے جتھے وسدے میرے عربی نگینے
مدینے شہر دے وچ رہ